الحمد لله رب العالمين. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم انفعنا بما علمنا بما ينفعنا وزدنا علما. اللهم ارحم إلى حالنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم ارحمني بالقرآن العظيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. صدقت يا وحده لا شريك علام الغيوب. نہ تھی حال کی جب ہمیں اپنی خبر رہے دیکھتے اوروں کے عیب و ہنر. نہ تھی حال کی جب ہمیں اپنی خبر رہے دیکھتے اوروں کے عیب و ہنر. پڑی جب اپنی برائیوں پہ نظر تو نگاہ میں کوئی بھی برا نہ رہا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی عظمتاں شاناں بلندیاں مقام مراتب دلائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. اور درود و سلام امام الانبیاء سید الانبیاء تاجدار انبیاء امام الرسل امام کائنات شافی محشر امام کون و مکان میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پر ہون.
میرے سامعین محترم، میرے بزرگان، ویروں، بھائیوں، بزرگوں، دوست، احباب، ساتھیوں، نہایت معززات، محترمات، پردہ نشین ماؤں، بہنوں، بیٹیوں، میری دعا ہے اللہ سب دا آنا بہنا سننا سنانا اللہ اپنے دربار عالیت قبول فرما لے۔ اج دا یہ پروگرام 2 اگست بروز اتوار بعد نماز مغرب 2024 جامعہ مسجد اقصی گرجاخ دے اندر محترم جناب حضرت مولانا سید عبد الرحمن شاہ صاحب و انہاں دی انتظامیہ اراکین دی دعوت میں حاضر ہویا۔ میرے ذمہ جڑا عنوان لگایا گیا بے نماز دا انجام، بے نماز دی کی سزائے، اے دے بارے بات کیتی جاوے گی۔ سامن حضرات، انسان دنیا دا جو مرضی بن جائے، ڈاکٹر بن جائے، جج بن جائے، پروفیسر بن جائے، اے وکیل بن جائے، اے منشی بن جائے، اے ریڈر بن جائے، اے انسان بڑے بڑے تمغے لے لوے، اے انسان سمجھے کہ میں بڑا پروٹوکول تے تھالٹیاں تے شانہ والا ہاں، اگر انسان کبھی میں ہواواں تے جہازاں تے اڈن بھی لگ پیا وا، اگر وقت دا صدر بن جائے، جنرل، کرنل، میجر، کیپٹن، تھانے دار، ایس ایچ او، ڈی سی، انسپیکٹر بن جائے، اے انسان دنیا دے جننے مرضی مال دولت حاصل کر لوے، بلڈنگاں جائیداد روپے پیسہ حاصل کر لوے، پر ایک گل یاد رکھے، قبر دے اندر سوال ہونا ہے تے نماز دا ہی ہونا ہے۔ قبر دے اندر سوال نماز دا ہی ہونا ہے۔ اگر انسان اوتے فیل ہو گیا تے بندہ ہر پاسوں ہی فیل ہو گیا۔ اور آقا پاک نے فرمایا آج جڑی قبر ہے نا، اے آخر دیاں منزلہ میں چون پہلی منزل ہے۔ اگر بندہ ایتھے ناکام ہو گیا، بندہ اگو بھی ناکام ہو گیا۔ اگر بندہ قبر چ کامیاب ہو گیا تے بندہ اگے بھی کامیاب ہو گیا۔ انتہائی مختصر جانا درس قرآن ہے، یہ بڑی محبت لے کے تقوی والے ماشاءاللہ بڑی محبت دے نال سیڈی تیار فرما رہے نے۔ انشاءاللہ اج دا ریکارڈ بھی انہاں کو ملے گا نیٹ دے اندر۔ میری دعا ہے اللہ سب دیاں محبتاں اپنے دربار عالیت قبول فرما لے۔ محبت نہ پھر کیا دے ذرا آمین۔ میں قرآن پڑھا تے سبحان اللہ آخنا، آقا پاک دا نام آوے تے صلی اللہ علیہ وسلم آخنا۔ میں حسب روایت اپنی بات دا آغاز کردہ جاما۔ میرے تو ساندے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، گونج پہ جائے صلی اللہ، بے جان تیرے تے درود تے سلام سونیا، بے جان تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو دنیا دا امام سونیا، بے جان تیرے تے درود تے سلام سونیا، چن میرے حضور مننا پے گا ضرور، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا۔ اللہ پاک دا قرآن دا 16واں پارہ ہے، سورت دا نام ہے سورت مریم، آیت نمبر 59 اور 8 نمبر آیت مبارکہ دے اندر اللہ پاک دا قرآن جو بولیا، فخلف من بعدہم خلف، فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ پاک دا قرآن دا 16واں پارہ سورت مریم آیت نمبر 59 دے اندر اللہ پاک نے پہلا تذکرہ کیتا جہنم دا۔ اس جہنم دا نامی غی نامی وادی، اللہ پاک نے فرمایا جہنم دے قرآن دے اندر 3 مقام دے تذکرے آئے نینا۔ پہلا قرآن دا نام رکھیا گیا غیا، غی نامی جہنم دی وادی دے اندر۔ اللہ اکبر کبیرہ، جہنم دی غی نامی وادی دے اندر کون لوگ جان گے جہنم دی غی نامی وادی؟ اللہ پاک دا قرآن کہندا ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف يلقون غیا۔ او
وہ لوگ ایسے نکمے قسم دے لوگ آگے نہیں جنہاں اپنی نمازاں نو ضائع کر چھڑیا ہی نا کملیا نمازاں نالی برکتاں رحمتاں بن جاندیاں انہیں کیا نماز واسطے مینوں ٹائم نہیں ملدا انہوں دنیا دے ہر کم لے ٹائم مل جاندا ہے انہوں نماز واسطے ٹائم نہیں ملدا اللہ اکبر کبیرہ اللہ پاک دا قرآن کہندا اضاعوا الصلاۃ انہاں نمازاں دیاں قدراں کوئی نہ کیتیاں انہاں کہ نماز ضائع ہے میرے لو فالتو ہے بیکار ہے مینوں نماز دی لوڑ کوئی نہیں ہے اللہ اکبر کبیرہ آقا پاک نے فرمایا جڑی وضو ہے نماز دی چابی ہے نا آقا پاک نے فرمایا وضو نماز دی چابی ہے نماز جنت دی چابی ہے نا مسجد دا تالا وجیا ہوئے 50 بندے بھی باہر کھلوتے ہون جد کل چابی ہوئے گی تالا اوہی کھولے گا نا یاد رکھی جنت دا دروازہ انہیں کھولنا جد کل جنت دی چابی ہوئے گی نا اللہ وانڈ چھڑی ہے جنت دی چابیاں آقا پاک فرمان دینے او لوگو میں معراج تے گیا میں جا کے ویکھیا میں جنت بھی ویکھی جہنم بھی ویکھی آقا پاک فرمان دے میں ویکھیا جنت نو بڑا وڈا تالا وجیا ہویا آقا جو تالا کنے کھولنا ہے آقا پاک فرمان دے وہ تالا میں کھولنا ہے محمد صلی اللہ علیہ وسلم نے جنت دا تالا کھولنا ہے آپ فرمان دے اگے پھر کوارٹر بنے ہوئے نے جنت دے وہ دیاں چابیاں اللہ دنیا تے ون چھڑیاں نے نا تے چابیاں تواڈے کول تے جدی چابی دا جندہ بھی خراب ہوئے نا تو تالے نو لگ دیئے نہیں تے آقا پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز انج پڑھیا کر جویں منوں پڑھدیاں ویکھیا تے نماز وابی سنی دی گل نہیں کرنی نہ لوڑ سانو اسی سب مسلمان سانو سب مسلمان کلمہ گواہ سارے ساڈے بیلی نے ویر نے بھائی نے اسی مسلمان جس نبی دا کلمہ پڑھیا ہے اپا گل بھی او دی مننی ہے نا جدا کھائی دا گل بھی او دی مننی دی اللہ کہندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ ایک اور مقام پہ پوچھیا گیا اللہ تو انل محبت ہے اللہ پاک دا قرآن بولیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اگر اللہ نال محبت ہے میں تنو ویکھ لنا کنے کو محبت ہے اللہ نال محبت ہے اللہ کہندے پھر سن لو فتبعونی سارے میرے نبی دے مطابق زندگی گزارو جس کم دا پیغمبر حکم دے انہو کرو جس کم تو منع کیتا رک جاؤ ما آتاکم الرسول فخذو وما نهاکم عنہ فانتہو تأمرون بالمعروف وتنہون میرا پیغمبر جس کم دا کبھے انہو فرن کر لو میرا نبی جس کم تو منع کرے اس کم تو رک جاؤ نا اگر میرے نبی دے مطابق زندگی گزارو گے نا میں تو دو انعام دواں گا کیڑا انعام اللہ پاک پہلے فرمان دے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اور دے فرمایا يُحِبِّبُكُمُ اللَّهُ پہلا انعام تو میں اے دیواں گا میں رب تو اڈنل محبتاں آپ کرن لگ پواں گا میں رب تو انہوں آپ محبت کرانگا تو انہوں محبت کرن دی لوڑ کوئی نہیں میں آپ پہ محبتاں کرانگا دوجہ انعام کیوں ہوئے گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تو اڈے زندگی دے سارے گناہانوں جی معاف فرما داں اور گناہ معاف کر داں گا میرے پیغمبر دے مطابق زندگی گزارو ہن پیغمبر کہہ رہا صلو کما رأیتمونی اصلی نماز انج پڑھ جی میں منو پڑھ دیا
جویں مینوں اساں کنے ویکھیا اساں تے کوئی نہیں ویکھیا پیغمبر دے اصحاب نے ویکھیا او دس دے نے بخاری اٹھا مسلم اٹھا ابو داؤد تے ترمذی تے نسائی اے وہابیاں سنیاں دی نہیں پڑھنے کدی نماز پڑھنے اوے آپا نماز آقا پاک دے مطابق پڑھنی ہے نا اللہ دی نماز پڑھنی ہے تے پیغمبر دے مطابق پڑھنی ہے میرے پیغمبر نے آکھیا انج کر کے نماز پڑھ میرے پیغمبر نے آکھیا انج کر کے نماز پڑھ طریقے دسے نا اے ہن ساڈی نماز چابی ہے اگر چابی دا کوئی دندا بھر گیا تے تالا تے پھر کوئی نہیں نہ کھولنا اس نے دندے پورے لے کے جانے ہیں آپا نماز اللہ تے اللہ دے رسول والی پڑھنی ہے سب مسلمان ہاں کسی دی بات نہیں کر رہے اللہ اکبر کبیرہ تے جنت ملنی میں نہ دوواں دے نال ہے نا اللہ پاک دا قرآن کہندا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ایک اور مقام تے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا ایک اور مقام تے اللہ دا قرآن کہندا اطیعوا اللہ واطیعوا الرسول ایک اور مقام تے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحين وحسن أولئك رفيقا اس لیے کرے دو اس لیے اس لیے کر دو پیغام پہ دیندہ ہے آمان لے قرآن دا کہنا کہنا یہ تو جنت وچ گھر لینا آمان لے قرآن دا کہنا یہ تو جنت وچ گھر لینا یا لگ جا نبی دے تو آنکھے رب دیوے گا جنت آپے او چھڑ رسم و رواج تو مامی جی کر سونے دی قبول غلامی جی آمان لے قرآن دا کہنا یہ تو جنت وچ گھر لینا یا لگ جا نبی دے تو آکھے لگ جا نبی دے تو آکھے رب دیوے گا جنت آپے چھڑ رسم و رواج تو مامی جی کر سونے دی قبول غلامی جی چھڑ رسم و رواج تو مامی جی کر سونے دی قبول غلامی تینوں ملائکہ تین سلامی تینوں ملائکہ دین سلامی پالا سنت والا گینا آمان لے قرآن دا کہنا یہ تو جنت وچ گھر لینا پیغمبر نے تینوں دعاواں مانگ مانگ کے قریب کیتا ساڑھے رولے نہیں مکدے لڑائیاں چگڑی نہیں مکدے نا اللہ والے میں دعا پہ کرینا وہاں اللہ سانو سب نو ایک بننے دے توفیق عطا فرما دے وے ہر میدان تے آپا اے عمل کرنا ہے جو آقا پاک نے کیتا ہے آپا او کم کرنا ہے ایک اور مقام تے اللہ پاک دا قرآن بولیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ایک اور مقام تے اللہ پاک دے نے حدی مکاشریاں رب دے قرآن نے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللہ جن نے میرے پیغمبر دی گل منی انہیں سمجھو اپنے رب دی گل منی پیغمبر نے دعاواں کر کر کے تینوں قریب کیتا انہاں مسجداں دے اندر میرے پیغمبر نے تینوں دعاواں منگ منگ کے قریب کیتا ساڈے رولے ہی نہیں مکدے جھگڑے ہی نہیں مکدے تیری ہوگی نماز تیری نماز نہیں ہوئی او اللہ والے انہوں قریب آن دی تے یار دعوت دے انہوں محبت کریا کر انہوں پیار کریا کر انہوں میرے پیغمبر مارا بھی کھا دیاں
مارا کھا کے میرے پیغمبر کہندے مہدی قومی فإنهم لا يعلمون اللہ اے میری قوم نو ہدایت نصیب فرما اے مینوں نہیں جان دے میں جہنم کو بچا کے میں جنت لے کے جانا چاہنا اور حدیث مبارک سماعت فرما لو آقا پاک نے فرمایا کل امتی يدخلون الجنہ الا من ابا قیل من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من آتانی دخل الجنہ من آسانی فقد آبا آقا پاک فرماندے نے میں اس طرح کر کے میں جہنم دے رات دے اندر کھڑا ہاں میری امت انج بھج بھج کے جہنم والے پاسے پہ جاندی ہے نا اللہ اکبر پھردا کرتے تو آن والے بڑی محبت لے کے آن والے اللہ بے تواڈے سب دا آنا بڑا قبول فرما لے ایک بار گج بجے کہہ دیو آمین اللہ اپنے مسجد نو قیامت نے کندھا تے آباد فرما دے اللہ اکبر کبیرہ میں اس طرح کر کے جہنم دے رات کھڑا ہویا وانا میری امت بھج بھج کے جہنم والے پاسے جا رہی ہے آقا جی او کون ہے بدبخت جڑے تواڈے کولو بچ کے جہنم والے پاسے پہ جاندے نے آقا پاک نے گلیاں میں لمبی بات نہیں کی دی آقا پاک نے فرمایا من آتانی دخل الجنہ جن نے میری گل منی او بندہ جنت دے اندر داخل ہو گیا جن نے میری گل منی انہیں جنت ٹو گیا کہ آقا پاک دی جو بات آوے نا تو اگر پیر فقیر بزرگ ایسا کوئی بھی پھر بات نہیں منی ایک کہنا میں کلمہ نبی دا پڑھیا میرے آقا پاک نے جی میں کہنا ہے میں انج کرنا ہے آقا پاک کہنے من اتانی دخل الجنہ من آسانی فقد آبا جن نے میری گل منی وہ جنت ٹر جاوے گا جن نے میری بات نہ منی جہنم میں ٹر جاوے گا کہ آقا پاک جاندی بار پڑا کی کہہ گئے آقا پاک نے فرمایا میں تنہیں جاندی بار گل کر لگاوا ترکتو فیکم امرین لن تزلو ما تمسکتم بہما کتاب اللہ وسنت محمد رسول اللہ سنت رسول وہ لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے چلا وا جب تک تھامے رکھو گے تسی کدی گمراہ نہیں ہو بھابی سنی چھڑ دیو بننا اسی صحابی اسی وہابی اسی بریلوی اسی چشتی نہیں ہے سب پائی نے کلمہ پڑھنا مسلمان میں کر رہا ہر عمل آقا پاک دے مطابق کرنا آقا پاک نے کیتا ہی آپا کرنا ہے اگر انہاں نہیں کیتا آپا نہیں ہو کرنا نا آقا پاک فرماندے میں دو چیزاں چھڑ چلنا وا جب تک تسی عمل کرو گے تسی کدی گمراہ نہیں ہوو گے کیڑا کتاب اللہ و سنت رسول ایک اللہ دی کتاب قرآن دوسرا محمد دی سنت صلی اللہ علیہ وسلم اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئے جنت سیبت انار ہمیشہ تندرستی نہ ہوئیں گا بیمار تیرے لئے او تو آجے گا کوئی سیبہ دی ٹوکری لے ہمیں تاں سبحان اللہ کھو گے آقا سبحان اللہ تیرے لئے جنت سیبت انار ہمیشہ تندرستی نہ ہوئیں گا بیمار بیلا پیا جاندہ انہیں امین گوا رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئے جنت بیرتے انگور ساجی تیرے لئے جنت بیرتے انگور کھا کے تینو آوے گا بڑا سرور
تیرے لئی جنت چبیرت انگور کھا کے تینوں آوے گا بڑا ہی سرور ویلا پیا جاندا ہوڑے ایویں نہ گوا رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئی رب نے جنت بنائی ہے ہیر لال موتیاں دی سیج سجائی ہے تیرے لئی رب نے جنت بنائی ہے ہیر لال موتیاں دی سیج سجائی ہے پاک صاف ہورا تیرا تک دیا را رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا اپنے دل دماغا دن در بات بٹھا لو ہر عمل او کرنا ہے جو اللہ تے اللہ دے رسول دے مطابق ہوئے اللہ پاک دے قرآن نے کور مقام تے فرمایا اللہ تے اللہ دے رسول دی گل مننے گا میں تیرے تے رحمتہ نازل کراواں گا اللہ پاک دا قرآن بولیا وَعَتِيُ اللَّهَ والرسول لعلكم ترحمون اللہ تے اللہ دے رسول مطابق چلی جتھے بھی چلا ہند چلا سندھ چلا جا غیر ممالک جا ہر ذہن ہوئے میں اللہ تے اللہ دے رسول مطابق عمل کرنا حدیث آقا پاک فرماندے نماز انج پڑھ جویں مینوں پڑھدیاں نماز نوں ویکھیا میرے پیغمبر نے آکھیا نماز انج پڑھ جویں مینوں پڑھدیاں ویکھیا تے آنکھ میں بخاری وچ لبنی ہے مسلم وچ لبنی ہے ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ وچ لبنی ہے اللہ اکبر کبیرہ احادیث وچ ویکھیا کر اے میرے پیغمبر دے صحابہ غلط بیانی نہیں کر دے وہ نہ ویکھیا پیغمبر نو میں اونج دی نماز پڑھنی ہے نا تے آقا پاک فرماندے نے میں ویکھیا جنت تے بڑا وڈا تالا وجا ہویا اونوں میں کھولاں گا نبی بھی سارے پیچھے رہ جاون گے جدوں دروازے دے اندر جاؤ گے نکے نکے جڑے تانوں کمرے ملنے جنت دے کمرے اودیاں چابیاں میں دنیا تے ون چھڑیاں اللہ نے فرمایا نماز جنت دی چابی ہے اگر دندے پھر جان تے پھر تالا نہیں کھلنا اللہ مینوں تینوں پیغمبر دے مطابق نماز پڑھنے جو توفیق عطا فرما دے اگلی گل اللہ اکبر کبیرہ فرمایا جڑے نماز پڑھدے کو نہیں انہاں دا انجام کیا آقا پاک فرماندے نے قبر دے اندر بندے نو انج کر کے بے نماز بندے نو قبر انج کر کے نپ دیندی ہے نا آقا پاک فرماندے بے نماز بندے نو قبر انج کر کے جدوں نپ دی ہے نا پھر آقا پاک نے انگلیاں انج کر کے فرمایا بے نماز بندے دیاں سجیاں پسیاں کھبے پاسے کھبیاں پسیاں سجے پاسے ٹر جاون گیاں بے نماز دا ویرو انجام بڑا بھڑا ہے نا آقا پاک تھوڑے دے نال سر کٹیا جا رہا پوچھیا کونی نماز پڑھن تو بغیر سو جان والا دوجا فرمایا فجر دی نماز نہ پڑھن والا تیجا فرمایا حافظ قرآن ہو کے نماز نہ پڑھن والا ایک اور آقا پاک نے پوچھیا منافق ویکھنا ہوے تے منافق دی کی علامت ہے آقا پاک نے فرمایا اسقل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء رواہ البخاری فرمایا منافق بندہ ویکھنا ہوے منافق بندہ فجر تے عشاء دی نماز نہیں پڑھدا اگر پڑھدا ہے تے بڑا مجبور تے تنگ ہو کے پڑھدا ہے تے قرآن نے پوچھا منافق کون ہے اللہ پاک دے قرآن نے فرمایا ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا قاموا الى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ خدا ہی ملا نہ وصال سنم قرآن دا پنجواں پارا آخری رکوع دی پہلی آیت مبارکہ فرمایا منافق بندہ جو نماز پڑھدا ہے اپنی مرضی دی نماز پڑھدا ہے اللہ دا قرآن کہنا کامیاب تا ہوئے گا اللہ پاک دا قرآن تیاں پارا سورۃ الاعلیٰ دن فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی وہ بندہ کامیاب ہے جن نے اپنے آپ نو دنیا تے پاک کر لیا اللہ نال یاریاں لگا لیا نماز دا پابند بن گیا اے بندہ کامیاب انسان ہو گیا ادھر آقا پاک فرماندے میرے مطابق زندگی گزار ادھر قبر دے اندر بڑیاں سختیاں تلخیاں بن گیاں
ادھر اللہ پاک دا قرآن دا 16واں پارا سورت دا نام ہے سورت مریم آیت نمبر 8 نمبر آیت دے اندر فرمایا فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا بے نماز بندہ دنیا دے اندر من منیاں کرنے والا بندہ ہی اپنی خواہشاں مگر لگا رہا انہوں جہنم دا ایندھن بنایا. آؤ ذرا غور کرانا علامہ ابن کثیر تفسیر ابن کثیر جناب او دی تفسیر دی سورۃ مریم دی اس آیت دی تفسیر لکھیا فسوف یلقون غیا انہوں کتھے پھینکاں گا جہنم دی غی نامی وادی کنوں کہندے نے جویں پورے گھر دا ایک گٹر ہوندا گندگی غلاظت جدے جا کے ڈگ دیے انہوں عربی دے اندر غی کہندے نے میں بے نماز جہنم دے گٹر دے اندر پھینک دواں گا. اللہ میں نے تینوں اپنے عذاباں کو محفوظ فرما دے. دعوت دو سب پائیوں نے بلاؤ قریب کرو وابی سنی چھڑ کے دعوت دو آؤ پائی اللہ دا کہا ہر بندہ ایتھے بندہ ایک بار انہوں آن دیو انہوں محبت میں دعوت دو وہ آئے گا تو انہوں پتا منو کی پتا اس بھی کردہ بند کی تو آنا منو کی پتا کہ پکھے دا بٹن کی تھے منو کی پتا کہ نرجی سیوہ دا بٹن کی تھے او میں آواں گا منو پتا چلے گا دا بٹن کی تھے بند کی تو آنا اللہ والے وہ آوے گا تو انہوں پتا لگے گا رفع الیدین کی ہوندہ سینے تے ہاتھ بننے دی فضیلت کیے نا امام مگر سورہ فاتحہ دا مقام کیے نا آمین بالجہر دا ثبوت کیے نا آئے گا قریب آئے گا نڑے نڑے انہوں محبت مل جائے گا. میرے پیغمبر مارا کھا کے بھی آکھیا لوگوں میں مارا کھا دیا لوگاں پتھر مارے اوجیاں سٹیاں کنڈے سٹے مجنون دیوانہ ساہر آکھیا لیکن میں مڑ مڑ کی انہوں سے دعاواں کر کے انہوں نے ایک بار میں پلیٹ فارم تے جمع کیتا اللہ میں نے تینویں سام مسلمانوں نے محجد نے کٹھا کرن دے توفیق عطا فرما دے. آپا کوئی نہیں یا مسلمان ہر مسئلہ قرآن حدیث دے آقا پاک نے مارا کھا کبھی آکھیا ایک بن جاؤ میرے مطابق چلو گے میں تانوں جنتاں دے اندر لے جاؤں گا. تاہا دی شان والیاں فلکات جان والیاں تاہا دی شان والیاں فلکا تے جان والیاں شان تیری بلے بلے رب بھی سلام گھلے شان تیری بلے بلے رب بھی سلام گھلے دشمنان دے پیران تھلے چادراں بچھان والیاں تاہا دی جان والیاں فلکان تے جان والیاں شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمنان دے پیران تھلے چادراں بچھان والیاں فلکان تے جان والیاں. میں بات کیوں بنوا بولیا رب نے یاریاں لگان والے نے منتے نو مارا کھا کے بھی سبق دیتا دعوت دیتی قریب کیتا ایک پلیٹ فارم تے جمع کیتا او آوے گا انہیں پتہ لگے گا دندے پورے کرنے نے او آوے گا پتہ لگے گا دندے پورے کرنے نے انہیں پتہ لگے گا جنت دی چابی دے دندے میں پورے کرنے او آوے گا پتہ لگے گا جنت دے دندے پورے کرنے نے اگر دندے پورے نہ ہو منتے تالا نہیں کھلنا. اس لی دعوت محبت نال دعوت دے کے ایک پلیٹ فارم تے جمع کرنا ہے آستا آستا دیمے دیمے نیمو نیمو کرمل کرمو آستا آستا دعوتہ دینیا انشاءاللہ بے کے رنگ بدل جان گے محول بدل جان گے دعوت دی اللہ تعالیٰ نے کھیڑے ادا کر دیں گے. آقا پاک نے فرمایا نماز نہ پڑھنے والے جہنم دی غی نامی وادی دے اندر ایت قرآن دا 16واں پارا سورہ مریم ایت نمبر 59 دا حوالہ دیتا ہے نا جہنم دے گٹر جائے گا. آؤ ذرا ایک اور حوالہ نوٹ فرما لو مختصر وقت دے اندر بات کرنا چاہنا اے قرآن دا 29 پارا ہے سورۃ دا نام سورۃ المدثر ہے آیت مبارکہ نمبر 40 تے 43 نمبر 43 نمبر آیت مبارکہ نے فرمایا قالو لم نکو من المصلین ایت
نمبر 40 کے اندر فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین ولم نکن نطعم المسکین وکننا نخوض مع الخائزین وکننا نکذب بیوم الدین حتی اتانا الیقین اللہ اکبر کبیرہ بعد اسنا جانا اللہ پاک دا قرآن بولیا 40 نمبر آیت اندر فرمایا او جہنمیوں جہنم کداں آ گئے نا ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین سدا بستریاں تے نہیں ہو رہنا سدا بیڈ روم صوفیاں تے نہیں ہو رہنا اسی تے گیزر تے ہیٹر کلینا تے وقت نہیں گزارنا ایک ویلا آنا ہی تن قبر دے اندر بھی لیٹنا پڑے گا موت جب تجھ کو آواز دے گی گھر سے باہر نکلنا پڑے گا موت جب تجھ کو آواز دے گی گھر سے باہر نکلنا پڑے گا چھوڑ کر اونچی حویلی چھوڑ کر اونچی حویلی تم کو قبر میں رہنا پڑے گا موت جب تجھ کو آواز دے گی گھر سے باہر نکلنا پڑے گا نہ رضائیا نہ تلائیا نہ گدائی نہ چٹائیا نہ تیرا کوٹی نہ تیرے واسے کمیز نہ تیرے واسے کوئی شہوا کلا ایتے آیا ایتے کلا ایتھو جانا ہے دھیاں پتا تیرے یہاں کم نہیں آنا ہے کلا ایتے آیا ایتے کلا ایتھو جانا ہے دھیاں پتا تیرے آنے کم نہیں آنا جنہ لے تو دن راتی جنہ لے تو دن راتی کرے ہیرا پیریاں قبر نوڑی کا روز راندیاں تیریاں مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی جویں تیری بلبلائے پانی دا مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی جویں تیری بلبلائے پانی دا بندے آؤ مٹی دیا بندے آؤ مٹی دیا بندے آؤ مٹی دیا ساما بھی نہیں تیریاں قبر نوڈی کا روز راندیاں تیریاں مان کان کرنا ہے حسن تے جوانی دا زندگی جویں تیری بلبلا کدی کلیاں سمجھا اپنے آپ نے سمجھا منا کچھ نہیں مٹی دا پتلا مٹی دے اندر ٹوٹ جانا اللہ پاک دا قرآن دولتیاں پارا سورت دا نام سورت المدثر آیت مبارک نمبر 40 دن فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر جنتی سوال کر دینے جہنمیوں جہنم جو کتنا آ گئے ہونا اگو جواب دینے فرمان دینے قالو لم نکو من المصلین اسی نمازہ نساں پڑھ دے نمازہ نساں پڑھ دے اسی نمازہ نساں پڑھ دے اسی نمازہ نساں پڑھ دے ایک تے نمازہ نہ پڑھنے والا وہ جہنم میں ٹر گیا ان اگلی گل سن لو اللہ پاک دے قرآن نے فرمایا نمازہ نہ پڑھنے والا بندہ جہنم دی سکر نامی وادی دے اندر آ گیا پہلی وادی دے نام ہے غی نامی وادی دوجی وادی دے نام ہے سکر نامی اور تیجی وادی دے نام ہے وائل نامی وادی اللہ پاک دا قرآن دا تیمہ پارا سورۃ الماعون آیت مبارکہ نمبر 4 دن میں فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون
اور اللہ پاک دے قرآن نے تیجا مقام فرمایا ایسے بھی بندے ہون گے نمازاں بھی پڑھتے ہون گے لیکن جہنم دی ویل نامی وادی دے اندر ٹر جان گے. اللہ دی ویل نامی وادی دے اندر او بندے نماز پڑھنے والے اللہ پاک دے قرآن نے فرمایا الذین هم عن صلاتهم ساہون. نمازاں مرضی نہ پڑھنے والا او پڑھ لی تے ٹھیک ہے نہ پڑھی تاں بھی ٹھیک ہے اور جنازے دی واری آوے تے پہلے پہنچے ہوندہ سی جبکہ جنازہ نہ بھی پہنچ سکے جنازے دا پھر بھی جناب علی ایک بندہ ٹر گیا سواب پھر مل گیا. اللہ اکبر کبیرہ. انہوں اپنے محلے دی مسجد نظر نہ آئے انہوں اپنی گلی دی اندر مسجد نظر نہ آئے. اللہ دیا مسجداں نے انہیں ویران کر چھڑیا اللہ دیا مسجداں تو دور ہو گیا. دور دراز جنازہ پڑھنے واسطے باہر دے ملکوں بھی آ جایا کردا. اللہ پاک دے قرآن نے فرمایا ایڈا بے ایمان بندہ نمازاں نو مرضی نال پڑھنے والا بندہ رکعت مل گئی تاں بھی ٹھیک ہے نہیں ملی تاں بھی ٹھیک ہے دو رکعتاں لنگ گئیاں تاں بھی ٹھیک ہے پوری نماز لنگ گئی تاں بھی ٹھیک ہے اگر نماز پڑھ لی تاں بھی ٹھیک ہے نہیں نماز پڑھی تاں بھی ٹھیک ہے. اللہ پاک ہم نے اس بے نماز نو انہاں نال میں زیادہ سزا دینی ہے. اگر غور فرمانا جو تجھے حوالہ سننا تو استغفر اللہ پڑھنا ہے. اللہ اکبر کبیرہ. جہنم دیاں وادیاں دیاں کچھ منزلاں نے نا جہنم دی ایک کمرہ ہے جہنم دی ایک وادی ہے او دا نام ہے ویل نامی وادی او دا نام ہے ویل نامی وادی او دا نام ہے ویل نامی وادی. آقا پاک نے فرمایا علامہ ابن کثیر تفسیر ابن کثیر جلد نمبر 5 سورۃ الماعون آیت نمبر 4 دی اس آیت دی تفسیر دے اندر علامہ ابن کثیر نے فرمایا جہنم دی ویل نامی وادی او وادی ہے جدے کولوں پوری جہنم ایک دن وچ 400 مرتبہ پناہ منگدی ہے. 400 مرتبہ پوری جہنم اس جہنم کو لو پناہ پہ منگ دی ہے. وہ جہنم دی وادی دا نام ہے ویل. اللہ پاک دے قرآن نے فرمایا چغل خور بندہ بھی اس ویل دے اندر جائے گا. ویل لکل ہمزۃ لمزہ. چغل خور بندہ عیب کڈن والا چغلیاں کرنے والا مینے مارنے والا چغلیاں کرنے والا تانے دینے والا چغلیاں کرنے والا عیب کٹولنے والا وہ بھی جہنم دی ویل نامی وادی دے اندر اکری اور مقام تے فرمایا ویل للمطففین. نہ وعدہ گھاٹا کرنے والا ناپ تول بے ایمانیاں کرنے والا دھوکہ کرنے والا وہ بھی ویل دے اندر ایک اور مقام تے فرمایا فویل للذین یکتبون الکتاب بایدیہم. وعدے گھاٹے کرنے والے اپنی من مانیاں کرنے والے اللہ دے مقابلے تے اپنی باتاں لے کے اللہ دی باتاں تو ہٹا کے اپنے پاسے لانے والے وہ بھی جہنم دے اندر. اللہ پاک دے قرآن نے فرمایا ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون. تو نمازاں دیاں سستیاں کیتیاں میں جہنم دا ایندھن بنا دواں گا. ایسے کاری دو اپنی کتاب دے اندر بھی لکھیا کچھ اس کی خبر بھی ہے تجھ کو کہ وہ سوز جہنم کیا ہوگا. کچھ اس کی خبر بھی ہے تجھ کو کہ وہ سوز جہنم کیا ہوگا. جس آگ کا ایندھن ہو انسان اس آگ کا عالم کیا ہوگا. جب گرڑ گلے کا بولے گا اور سانس کا ڈورا ٹوٹے گا. جب روح نکلے گی رگ رگ سے اس وقت کا عالم کیا ہوگا. اس وقت کا عالم کیا ہوگا. اللہ اکبر کبیرہ. یہ ایک بار خطا ہو جائے اگر 100 بار تو رب سے توبہ کر. ایک آنسو یہاں کا بہتر ہے اس دن رونے کا عالم کیا ہوگا. یہ
حال ہے داؤد دنیا کا، دنیا میں کوئی کسی کا نہیں، یہ حال ہے داؤد دنیا کا، دنیا میں کوئی کسی کا نہیں، اس دنیا کا یہ عالم ہے، اس دن حشر کا عالم کیا ہوگا۔ اللہ پاک دا قرآن کہندا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ آج دا پتہ چلیا پہلے قرآن مجید 16ویں پارے سورہ مریم آیت نمبر 59 دے اندر فرمایا ایسے لوگ بے نماز بندے آ جاون گے، دلاں دیاں خواہشاں مگر لگ جان گے، وہ بھی جہنم دے اندر۔ قرآن دا 29واں پارا سورۃ المدثر آیت نمبر 40 تو لے کے 43 تک فرمایا او بندے کہن گے سی نمازاں نہیں سا پڑھ دے۔ قرآن دا 30واں پارا سورۃ الماعون دی آیت نمبر 4 دے اندر فرمایا اسی نمازاں تے پڑھنے ساں لیکن مرضی دی نماز پڑھنے ساں، ساری دو دعا پہ منگدا ہے اللہ کو میری مجلس دے اندر ایسا بندہ نماز دی سستی کردا اللہ سستیاں دور فرما دے، اللہ سستیاں دور فرما دے، اللہ کاہلیاں دور فرما دے۔ اللہ ہر میرے بھائی ہر میرے ویر بھائیوں ہر نماز با جماعت پڑھن دی اللہ توفیق عطا فرما دے۔ اللہ جڑے پڑھ دے ہو، اللہ جڑے پڑھ دے ہو، اللہ جڑے پڑھ دے ہو، اللہ اپنے دربار عالیہ تے قبول فرما لے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔